امام علی مقام دا قافلہ جدو کوفے دے بازار چ گزریا نا، اج صبح مظہر محبوبی صاحب نے مینوں آکھیا کہ حضرت بی بی فضہ دی کو گل ضرور سنایو، اور رسول اللہ دے خاندان دے میرے نبی دے پترانوں پالن والی حضرت بی بی فضہ رضی اللہ تعالی عنہا نوجوان جدو کوفے دے بازار وچوں شہیداں دا قافلہ گزریا نا تے اچانک ایک مائی وڈیری سکی روٹی دے 2 ٹکر لے کے نا تے اپنے گھر چوں نکلی۔ سیدہ زینب سلام اللہ علیہ دے قریب آ کے کہنے لگی کہ بیٹی تو بھوکی لگ رہی ہے، قیدن لگ رہی ہے، مسافرہ بھی لگ رہی ہے، تے اے روٹی کھا لے۔ اے او زینب ہے جڑی حضرت عبداللہ بن جعفر دی بیوی ہے، او عبداللہ بن جعفر جڑا مدینے دا سب تو امیر تاجر ہے۔ نوجوانوں اے او زینب جدے بوے تے ہر ویلے مگتیاں دی کتاروں لگیاں رہندیاں نے، پر اج پردیساں وچ سکی روٹی دے ٹکر مائی نے اگے کیتے نا تے سیدہ زینب رون لگ پئیاں، رو کے تے ہٹا کے فرما دیا اماں اسی کو منگن والے ہیں، اسی تے ونڈن والے ہیں، اسی تے ونڈن والے ہیں۔ مائی بڑی حیرت نہ دیکھ کے کہنے لگی بیٹی تو کون ہے، تو کون ہے؟ فرمایا اماں جڑے قیدی تے پردیسی ہوں نا انہاں دیاں ذاتاں تے نہیں نہ پوچھی دیاں۔ مائی رو کے کہنے لگی بی بی میں تینوں اس واسطے پوچھنی ہاں کہ مینوں تیرے وچوں مدینے والی زہرا دی خوشبو پئی آندی ہے۔ اج انہیں مہینیاں دے بعد پردیساں چ ماں دا نہ سنیا، سیدہ زینب رون لگ پئیاں، رو کے مائی دے قریب بیٹھ گئیاں تے کوفے دی گلی چ بیٹھ کے فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے، تو کیویں جاننی ہے؟ مائی کہنے لگی بیٹی کی تساں جدو جوان سا مدینے وسدی رہی، میں سیدہ زہرا دی نوکرانی رہی، سیدہ تے برتن دھوندی رہی، حضرت سیدہ زینب روئی جا رہی ہوں۔ مائی کہنے لگی ایک دن میں سیدہ دے برتن پہ دھوندی ساؤں، سیدہ نے فرمایا بی بی کتھے دے رہن والی ہیں؟ میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہن والی ہوں۔ کوفے دا نام سن کے سیدہ بڑی دیر روندیاں رہی ہوں۔ میں عرض کی دی سیدہ روندیاں کیوں؟ فرمایا بی بی راز دیاں گلاں نے۔ سیدہ نے فرمایا بی بی کدے ویلا آئے گا، ایک میرا کم کر دے ہوئی، کوفے دیاں گلیاں چوں ایک قیدیاں دا قافلہ گزرے گا، انہاں نوں پیاس لگی ہوے گی، انہاں نوں پانی پلا دیویں، انہاں نوں بھوک لگی ہوے گی، کھانا کھلا دیویں۔ اے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرنے کنڈ خالی۔ مینوں سیدہ زہرا دی گلی یاد آ گئی، میں دیکھیا اگر کھانا کوئی نہیں، سکی روٹی دے ٹکر مل لے آئی ہوں۔ سیدہ زینب روئی جا رہی ہوں۔ فرمایا اماں انہاں بیلیاں دی کوئی ہور گل سنوا دے۔ مائی کہن لگی بیٹی کی دساؤں، جدوں میں مدینے بسدی رہی ہوں، سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی، میں انہوں لوریاں دیندی رہی ہوں۔ سیدہ زینب چیخ مار کے رو پئیاں ہوں۔ مائی کہن لگی دی دھیے رونی کیوں ہے؟ فرمایا اماں ذرا دھیان نال ویکھ لے، میں زہرا دی اوئی بیٹی زینب، مائی دیاں چیخاں نکل گئیاں، کہن لگی ربا کیڑے دن وکھائنی جڑیاں نبی دیاں بیٹیاں دا کسے نے بازاراں چ کدے نام نہیں سی لیا۔ اے یزیدی نبی دیاں دیاں نو قیدی بنا کے بازاراں چ لے آئے نے۔ سیدہ زینب دے قدماں چ ڈگ پئی، کہن لگی سیدہ ہے میں کوفے دی رہن والی ہوں، پر میں کوفی نہیں، انہاں کوفیاں نو اللہ غارت کر دے میں۔ سیدہ میں تیری ماں دی نوکرانی ہوں، سیدہ انہاں لی دے بدعا کریں، میرے لی دعا کر جایا جی۔ سیدہ زینب نے جولی پھیلا لئی، عرض کی تھی ربا اس مائی نے پردیساں جسانوں اپنا پرونا بنایا ہے، جدوں معاشر دا میدان آوے انہوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں۔ مائی نے چیخ ماری، سیدہ زینب دے قدماں چی روح پرواز کر گئی۔ اے ملک جی نہ تھی شرما کر دے، تے رب کر آیا ہے بڑے آیا قیدی بن کے شام نہ چلیاں، او علی دیاں جاویاں
اے بی بی زینب قیدن بنے کے تے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی ابن سعد ابن زیاد دربار چو ہو کے جدو ملک شام ملتو رہے نا توجہ ایک جنگل چو گزر ہو رہا اچانک جنگل دے اندر نا رات عدی دا ویلا تے جڑا امام حسین دے سر اقدس والے نیزے دے حفاظت کردہ سی نا اسی یزیدی دے نام سی ابو الخنوق ابو الخنوق کہتا کہ میں رات نو جنگل دے اندر ویکھیا تے ایک عمارت عیسائیاں دا گر جائے اوتھے ایک پادری عبادت پہ کر دے کہتا میں امام حسین دا سر اقدس دا نیزہ اس طرح دیوار نہ لگا کے لیٹ گیا تے خواب وچ ویکھیا کہ فرشتہ آ رہے تے کہندا رستہ بنا دیو نانا دوترے نو ملن آ رہا ہے ابو الخنوق کہندا میں بھی خواب وچ اٹھ کے کھلو گیا کملی والے قریب آئے تے میں فرشتے نو آکھیا میں بھی نبی پاک دا امتی ہاں میں بھی زیارت کرنی ہے انہیں منہ تے تھپڑ ماریا تھپڑ مار کے کہنے لگا نالے نبی دے پتروں نو مارنا تے نالے نبی دیاں زیارتاں مانگنا تھپڑ ماریا فرشتے نے تے اس ابو الخنوق دی اکھ کھلو انہیں ویکھیا کہ جس طرف فرشتے نے تھپڑ ماریا او دا سارا چہرہ جل گیا سڑ گیا سامنے ویکھیا تے کہ بابا کھڑا پوچھدا بابا جی کون ہو تے بابا امام حسین دے سر اقدس والے ویکھ ویکھ کے آکھے اے کون ہے جڑا نیزے تے بھی قرآن پڑھی جا رہی ہے ابو الخنوق لانتی یزیدی کہنے لگا کہ اے ساڑی حکومت دا باغی سی اسی انہوں معاذ اللہ قتل کر کے آئے وہ بابا بول کے کہنے لگا تیرے چہرے تے لعنت پہ واسدیت ہو تے چہرے تے نور دی بارش ہو رہی تو انہوں باغی پہ کہنا ہے تو میں نے تے انج لگتا جو میں مسجد نبی دا کو نمازی ہے اور میں نے مسجد نبی دا کو نمازی پہ لگتا ہے وہ ظالمہ دا سے کون ہے ابو الخنوق کہنے لگا کسی نے تسینہ اس ساڑے نبی دا پتر ہے تے اسی انہوں شہید کر کے لے کے جا رہے ہیں وہ پادری وہ بابا کہنے لگا کہ اگر میرے کو زندگی دی ساری دولت لے لو میں تے اے سار آج دی رات میں نہیں رہ دینا ابو الخنوق نے آکھا اساں تے دولت واسطے شہید کر دیتا ہے جو دولت دے میں تے اسی سر دینے پہ تیار ہاں ایک رات صبح فجر دی اذان تک دے مانگا نوجوانوں انہیں 12,000 یا 12 لکھ درہم تے دینار سے سودا کر لیا انہیں سر حسین جدو دیتا نا وہ پادری نے ساری برادری تے سارے گھر والے کٹھے کر لے امام حسین تے سارے اقدس تھالے چ رکھے انہیں پانی مگوا کے تے حسین دی زلفاں جو کربلا دی ریت صاف کی چہرہ انور تو خون صاف کیتا میرے حسین دے لباں چو قرآن دی تلاوت جاری ہے تے لباں چو آواز آ رہی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ میرے حسین قرآن پڑھ رہے اوہ میں قرآن پڑھا تو انہوں لطف آؤں دے کوئی قاری قرآن پڑھے لطف آؤں دے تے جدو حسین پڑھے میں تے تسا تے کسے حافظ کول کسے قاری کول کسے عالم کول پڑھے آئے حسین نے تے اس امی کول پڑھیا جڑی امی نے محمد تو پڑھے ہوئے حسین جدو قرآن پڑھ دے ہومن کی عالم ہوئے اس پادری نے سارے حسین نو غسل دے کے نہ تے او اچھی جگہ رکھ لے تے برادری کٹھی کر کے سامنے بیٹھ گیا ساری رات حسین قرآن پڑھ دے رہے تے پادری سندا رہا صبح فجر دی اذان ہوئی تے ابو الخنوق نے دروازہ کھڑکا کے آکھیا سارے حسین واپس کر نال درہم تے دینار دیتے نا تے نالے سارے حسین دیتا نا پادری نے تے نالے سر دے تے نالے محمد دا کلمہ پڑھے ابو الخنوق بڑا حیران ہو کے کہنے لگا تینوں کلمہ کنے پڑھا ہے کہنے لگا ظالمہ تو تے کسے کلو سن کے پڑھیا میں راتی حسین دا نانا آپ پڑھا کے گیا سانو آپ نانا پڑھا کے گیا حسین دا نانا آپ پڑھا کے گئے کیونکہ میں حسین نال پیار کیتا ہے جڑا پیار حسین نال کرے نا انہوں نانا انجی نوازن واسطے آندے حسین نال پیار کر دینا پیار ہر سال ذکر حسین دی محفل سجا لینے یار کی اے دو طرح نال پیار کر دے ہون گے تے نانا نہیں انہاں نال پیار کر سچے بڑے سیانے نے انہاں قیامت نو نبی پاک دی شفاعت لیندا راہ سیدھا کر لیا انہاں اپنے ماں پیاں دی بخشش دی راستے سیدھے کر لے کیونکہ انہاں ذکر حسین دی محفل سجا لئی نوجوانوں او جڑو درہم تے دینار لے کے تقسیم کرن لگے تے او سارے پتھر بن گئے او درہم تے دینار پتھر بن گئے
نہ دنیا رہی نہ دین رہا. اگلی رات آئی نا تے خولی جڑا یزید دا فوجی سی جنہیں امام علی مقام نو شہید کیتا تے آپ دی گردن مبارک تن تو جدا کیتی. خولی کہنے لگا کہ قریب ہی میرا پنڈے تے اج رات حسین دا سر منو دے دیو میں نال لے جاواں نالے حفاظت ہو جائے. خولی امام حسین دا سر لے کے ادھی رات ویلے گھر پہنچیا تو انہیں دائیں بیٹھا کتھے رکھاں. سارے بیوی بچے ستے انہیں اپنے تندور دا ڈھکن اٹھا کے امام حسین دا سر تندور وچ رکھ دے. وہ لانتی جا کے کمرے چلے گیا. کربلا دا واقعہ سنن والے ہو میں کیڑا درد کراں. وہ کیڑا ظلم ہے جڑا یزیدیاں نہیں کیتا تے وہ کیڑا صبر جڑا حسین نے نہیں کیتا. امام حسین دا سر اقدس تندور وچ رکھ کے سو گیا. کتابہ چ لکھیا کوئی بیوی تہجد گزار تے بڑی نیک اور اسی او تہجد پڑھن اٹھی انہیں ویکھیا تندور چ شولے پہ نکل دے. انہوں خیال آیا میں تے راتی تندور بجھا کے ستی ساں. انہیں دوڑ کے آ کے تندور دا ڈھکن اٹھایا تے ویکھ کے حیران رہ گئی. اے تندور وچ اگ نہیں پی بلدی حسین دے متھے چ نور دیاں لاٹاں پیا نکل دیاں. انہیں جلدی جلدی ان نکال کے تے زلفاں سواریاں تے روے. انہیں دائیں بائیں دیکھیا سر حسین کتھوں آئے. نوجوانوں کمرے چ گئی دا شوہر ستا دے منہ تے تھپڑ مار دیے. تھپڑ مار کے کہنے لگی بے ظالماں کتھوں آیا ہے. کہنے لگے میں حکومت باغیاں نال جنگ کر کے آیا ہوں. کہنے لگی بے لعنتیا لیکن انہوں باغی پہ آیا آخنا ہے. کہنے لگی بے لعنتیا ویخ حضرت سیدہ خدیجہ آیانی او بیخ ساڑے گھر سیدہ زہرا روندیاں آیانی او بیخ سیدہ آمینہ آیانی او بیخ حضرت بی بی آسیہ روندیاں آیانی. انہیں اٹھ کے آگیا کیویں دیا گلاں کرنی میں نے سونا دے. کہنے لگی بے ظالمان بے بیخ ماں حسین ملنے آئی آؤ بے حسین دی نانی ملنے آئی آؤ بے حسین دا نانا آئی. خلی اٹھ کے بیٹھ گیا. کہنے لگا تو حسین نو کی میں جاؤنا نہیں آئی تو تے کدے حسین نو ویکھے آئی نہیں. کہنے لگی میں پچھلے سال حج کرنا مکے گئی. میں حجر اسود نو چمن گئی رش بڑا سی. اچانک لوگ حجر اسود نو چھڑ کے دوڑ گئے. ایک نوجوان کعبے دے اندر آیا لکیو دے قدم چمن لگ پے. میں کیا حجیو حجر اسود چم کے انہوں کیوں چم دے. لوگاں نے آکھیا بی بی تینوں نہیں پتا کون ہے. میں پوچھا مینوں نہیں پتا کون ہے. لوگاں نے آکھیا محمد دا پتر حسین ہے. حجر اسود نو نبی ایک بار چمے انہوں محمد نے 8 سال چمیا. محمد نے 8 سال چمے آئی. کہنے لگی بے لعنتیا بے حسین شہید کر رہے ہیں بے دنیا دے مال رہی. کہنے لگی بے لعنتیا حسین دی قدر پوچھنی آتے جا مکہ تے مدینے جا کے پوچھ. کہنے لگی انہوں قتل کر دیتا ہی اور ظالمات تے حسین دی ظلف دے کے وال لے کے مدینے ٹر جاندہ. لوگاں نے تینوں سونے چو تول دینا سی وہ شہید کر رہے ہیں. کہنے لگی جا بے لعنتیا تیرا میرا رشتہ ہی کوئی نہیں میں تینوں چھڑ کے جا رہی ہوں. خولی اپنی بیوی دے پیچھے دوڑیا. کہنے لگا تیرے چھوٹے چھوٹے بچے نے کتھے چلی ہیں بچیاں تے ترس کھا. کہنے لگی بے لعنتیا تو محمد دے بچیاں تے ترس نہیں کھا تھا میں تیرے بچیاں تے کھی کھاں. نبی دے پتر ہی ذبح کر دیتے نہیں ظالماں. وہ بیوی باہر نکلی. کہنے لگی میں قیامت نو سیدہ زہرا نو منہ کیڑا وہ کھانا ہے. وہ بیوی چلی گئی. میں کتابہ چ پڑھیا اس دن تو بعد اس عورت نو کسے دنیا چلی بکھیا. انہیں جا کے کدرے جنگلہ چ ڈیرے لائے. حسین دے نادیاں تسمیاں پڑھ کے انہیں زندگی گزار دیتی. میری ملت دے نوجوانوں خولی دی نہ دین رہا تے نہ دنیا رہی. گھر بھی اجڑ گیا. لہا کے سوے امام حسین دا سر اقدس جڑے ویلے پیش کیتا ابن سعد نو. میں اختصار نال عرض کرا جدو یزید دربار چ امام حسین دا سر لے کے گئے. یزید اس ویلے اپنے تخت تے بیٹھا سی. اپنے تخت تے بیٹھ کے تے چھڑی پہ لہران دے بڑے غرور تے تکبر دے نال. امام حسین دا سر اقدس یزید دے سامنے تخت وچ تھال وچ پیش کیتا گیا نا. انہیں اس چھڑی امام حسین دے ہونٹا تے ماری. حضور دے ایک صحابی بیٹھے سن تڑپ کے فرمان لگے نہ مار نہ ہونٹن میں نبی نو چوم دیا ویکھے. یزید کہنے لگا تو صحابی نہ ہو تو میں تیرے ٹکڑے کر دیں گا.
فرماتے ہیں ظالمہ میرا ادب کرنا ہے تو ادب کر دے نہیں جڑا محمد کی زبان دے چوسے لیندہ ہے۔ امام زین العابدین بیڑیاں تے ہاتھ کڑیاں پہنا کے تے جب یزید دے سامنے پیش کیتا گیا، یزید کہنے لگا ہے کون ہے بچہ؟ یہ بالغ ہے کہ نہیں؟ کیا بالغ ہے؟ اتنی چھوٹی عمر سے زین العابدین، چھوٹی عمر یتیمی بھی، پیروں چ بیڑیاں تے ہاتھاں چ ہاتھ کڑیاں میرے پتراں والے ہو، پھر میں کی حسین دی اولاد تے حسین دے گھر والے دا سبق سنا ہوں۔ کہنے لگا بالغ بھی ہے کہ نہیں؟ آکھیا بالغ ہے۔ کہنے لگا کون ہے؟ آکھیا حسین دا پتر دا نام علی ہے، دا نام علی اوسط زین العابدین سجاد مظلوم کربلا۔ کہنے لگا ایک کیوں بچ گیا؟ انہوں بھی قتل کرو۔ اس ویلے سیدہ زینب پردے چ بولی علی دی تھی، علی دی للکار نال بول کے فرمان لگی زین العابدین دے سامنے آ کے کھلو کے یزید نو فرمان لگی میں یزیدہ میں مدینہ تو کربلا تک آئی ہوں، میں چپ رہی ہوں، کربلا چ میرے ویر بھی ٹر گئے تھے، میں چپ رہی ہوں، میرے پتر گئے میں رب دی رضا سمجھ کے چپ رہی ہوں، کربلا چ قیدن بن کے میں کوفے تک گئی، میں چپ رہی ہوں، کوفے تو قیدن بن کے میں تیرے ملک شام تک آئی ہوں، میں سارا کچھ رب دی رضا سمجھ کے قبول کر لیا، پر میں محمد دی دوتری تے زہرہ دی دھیاں تے علی دی بیٹی جاؤں۔ فرما دیا نا جے کسے زین العابدین نو ہاتھ لگایا نا لانتی آئے دے بچوں میرے نانے دی نسل ٹرنی، فرما دیا ایک کوئی پھل رہ گیا محمد دے پاک، جے انہوں کسے ہاتھ لایا نا کہ ہون میں چپ نہیں رہوں گی۔ فرما دیا میں نو نہیں پتا کہ قیامت کدوں آنی ہے، پر تو زین العابدین نو ہاتھ لگایا تے انج دی چیخ مار کے بد دعا کریں گی قیامت آج ہی آ جاؤ گی، آج قیامت آئے گی۔ جے کسے زین العابدین نو ہاتھ بھی لگایا، یزید ڈر گیا، کہنے لگا ایک بڑی بہادر خاتون ہے، دسیا گیا کہ اے علی دی دی اے علی دی دی او جدی شکل اما خدیجۃ الکبریٰ اپنی نانی نال ملدی سی، او جدا زہد تے تقوی امام حسن نال ملدا سی، جدا صبر حسین نال ملدا سی، کردار فاطمہ نال ملدا سی تے آواز تے کرج تے خطبہ علی نال ملدا اے او علی دی دی میری ملت نوجوانوں جنہ موقع تے عورتاں وین کر دیا انہاں موقع تے زینب سجدے کر دیا، اس بہادر خاتون دی عظمت من لکھاں تے کروڑا سلام کرو۔ یزید امام زین العابدین ول ویکھ کے کہنے لگا تسی ہار گئے تے اسی جت گئے۔ فرمایا کیویں؟ کہنے لگا او ویکھ میرے نام دے نکارے تے ڈھول پہ وجدے نہیں، میری فتح دے نکارے وج رہے تے میں تخت تے بیٹھا تیرے باپ دا سر میرے سامنے، اذان دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ۔ میرے امام زین العابدین نے انج کر کے بیڑیاں چھنکا کے فرمایا اذان دینے والے تینوں محمد دی قسم اتنے چپ کر جا۔ چپ کیتا تے آپ یزید نو فرمان لگے اے اذان تیرے نانے دا نام ہے کہ میرے نانے دا نام؟ یزید تو گل نہ بنی، کہنے لگا نانا تے تو ہٹ رہی ہے۔ فرمایا پھر تو ہار گیا تو میرا حسین جت گیا۔ کہنے لگا کیوں؟ فرمایا میرا بابا کو تیرے تخت نہیں لڑے، میرا باپ تے کسے پتھر نہ ٹھوکر مارے تخت بنا دے۔ فرمایا جڑا محمد دے موڑیاں تے بیٹھ جو نہ تیرے تخت تے بیٹھ کے کی کرنا ہے؟ تے یزید کہنے لگا پھر لڑیا کیوں؟ فرمایا تو چاہندا سا ساڈے نانے دی اذان بند ہو جائے، میرا بابا چاہندا سی میرے نانے دی اذان ہوندی رہے۔ فرمایا تیرے ڈھول کل بند ہو جانے، او ویکھ ساڈے نانے دا نکارا پیا وجدا ہے، ساڈے نانے دا نکارا کل بھی وجنا ہے، تے جب تک مسجد دے مینار چو اذان دی آواز ہوندی رہے گی تو ہاریا ہی رہے گا، حسین جتے ہی رہے گا۔ میری ملت نوجوانوں یزید ڈر گیا، کہنے لگا انہوں نے قید کر دیو۔ امام زین العابدین یزید قید خانے تے جیل چ گئے نا تے اس ویلے آپ نے وہ قصیدہ لکھیا، او عربی دا معروف قصیدہ، فرما ان الطیار حسب یوما الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہا النبی المحترم۔ آپ نے قید خانے چ فرمایا ہوائے جو تیرا مدینہ چو گزر ہوگے نا زین العابدین دنانے نو سلام آکھی ساڑھا حال سناویں۔ اس ویلے زین العابدین نے کیا کی جو پکاریا نبی نو، میں پنجابی چ ترجمہ کرا، محبوبی صاحب کہہ رہے سنو ضرور سنائیو۔ مدینے والموں کر کے زین العابدین کہندے نے یاد تیری دا دیوا بالیا، یاد تیری دا
بالیا ہن چنے جنے شام تو لے کے ہن تک پالے آئے ہاتھ کھڑے کر لو اکھیاں بند کر لو اکھیاں بند کر لو ہاتھ بلند کر لو گنبد خضراء دا تصور سارے کر کے مدینے دا رخ کر کے آنکھوں یاد تیری دیوا پالیا یاد تیری دیوا پالیا انہیں آوی جا پلیل زلفاں والیا انہیں آوی جا پلیل زلفاں والیا اے زلفاں والیا انہیں آوی جا پلیل زلفاں والیا رات مک چلیا انہیں آوی جا پلیل زلفاں والیا آوی آمی ناچر لامی جان تیرے تو باری تو اے جان ایمان دلے دار تجھ بنا میں کس کاری آوی جا پلیل زلفاں والیا شہ سوار چڑی کوٹھے دے کہ میں اتری سہ وقت قلت میں دو چار باتاں آپ آپ دی گوش گزار کرنی ہیں قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی اللہ رب العزت نے فرمایا یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ قرآن مجید جو تقریباً 86 مرتبہ اللہ کریم نے یا ایہا الذین آمنوا کہہ کے منو اور تہانوں پکاریا علماء فرماتے ہیں کہ جتھے یا ایہا الذین آمنوا آجے ادو تیار ہو جاؤ یا تے اللہ کسے نیکی دا حکم فرماون لگے تو یا اللہ کسے گناہ تو منع کرے گا اس مقام تے بھی اللہ کریم نے فرمایا یا ایہا الذین آمنوا اے ایمان والو استعینوا بالصبر والصلاۃ نماز اور صبر کو مدد طلب کرو ان اللہ مع الصابرین بے شک اللہ صبر والے دے نال ارشاد فرمایا کہ یا ایھا الذین آمنوا اے ایمان والو استعینوا بالصبر والصلاۃ اللہ نماز تے صبر دا کٹھیاں ذکر فرمایا فرمایا نماز اور صبر کو مدد طلب کرو اگے جا کے اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین اللہ صبر والے دے نال حالانکہ اللہ نے ذکر نماز اور صبر دا کٹھا کیتا کہنا یہ چاہیے سی کہ ایمان والیو صبر تے نماز کو مدد طلب کرو کیونکہ اللہ نمازیاں دے اور صبر والیاں دے نالے مگر اللہ نے انج نہیں فرمایا فرمایا نماز اور صبر کو مدد لو مگر اللہ صبر والیاں دے نالے عرض کی تھی یا اللہ کیا تو نمازیاں دے نال نہیں فرمایا ان اللہ مع الصابرین اللہ صبر والیاں دے نالے کربلا دے میدان وچ دو فوجاں سن ایک پاسے یزیدی اور ایک پاسے حسینی او بھی نبی دا کلمہ پڑھ دے تے او بھی نبی دا کلمہ پڑھ دے او بھی نماز پڑھ دے تے او بھی نماز پڑھ دے جے اللہ فرما دیندا کہ میں نمازیاں دے نال ہاں ہو سکتا ہے یزیدیاں نو خیال آندا کہ اللہ ساڈے نال کیونکہ او نمازیاں دے نال پر اللہ نے نماز تے صبر دا کٹھیا ذکر فرما کے آخر تے فرمایا اللہ صبر والیاں دے نال اللہ دسیا کہ نمازی تے یزیدی بھی سن حسینی بھی سن نمازہ تے قیامت تک بڑے پڑھن گے پر رب نے دسیا کہ کربلا دے میدان وچ یزیدی ظلم کر کے نمازاں پڑھ رہے حسینی صبر کر کے نمازاں پڑھ رہے اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین اللہ نمازیاں دے نال نہیں اللہ صابرین دے نال ہے قرآن وچ رب نے دس دیتا کہ قیامت تک حسینیاں نو مان رہے رب کل بھی حسین دے نال سی تے رب اج بھی حسین دے نال ہے آج جڑے اسی ذکر حسین دی ہر سال محفل سجا کے بیٹھنے آنا اس سانو اطمینان دے سکون ہے کہ اللہ شکر ہے اسی انہاں دے نال جڑے صبر والے نے تے اللہ صبر والیاں دے نال اگلی آیت وچ اللہ نے فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات فرمایا جڑے اللہ دی راہ وچ قتل ہو جاون انہاں نو مردہ نہ کہو بل احیاء بلکہ زندہ نے ولکن لا تشعرون فرمایا تہانوں انہاں دی زندگی دا شعور نہیں ہن علی رضا فوت ہو گئے ہے نو شہید کیونکہ اچانک موت آ گئی تو اچانک موت جنہوں آ جائے وہ بھی شہید ہے حادثاتی موت بھی شہادت دی موت ہے تو روح نکل گئی جسم دی جدائی روح دی جدائی دا نام موت ہے روح اور جسم دی جدائی بھی ہو گئی
جنازہ بھی پڑھیا، قبر بھی بنائی، گھر والے بھی رو رہے، دوست احباب بھی رو رہے، پر قرآن کے اندر کنو مردہ نہیں کہنا، نہیں کہنا. کیوں؟ اس شہید زندہ ہے. میرے تے تو ہڑے ذہن جو سوال آ سکتا ہے کہ مردہ تے آپ دیکھئے، قبر آپ بنائیے، جنازہ پڑھیا، بیوی بیوہ ہو گئی، بچے یتیم ہو گئے، مال وراثت تقسیم ہو گیا، تے اجے بھی زندہ ہے. کیویں زندہ ہے؟ آؤ آیت لے کے کربلا دے ٹپے تے کھلوتے حسین دی بارگاہ چ چلیے تے جا کے عرض کریے اللہ جپال دیا دوتریا ادھر دسیا جے شہید کیویں زندہ ہے. پڑھا قرآن جاکھو سبحان اللہ. بھائی فیصل آباد والے ہو، میں اجے بھی توانو سبحان اللہ مانگ کے لانی ہے تو میرے 20 سال 24 سال ہوں فیصل آباد ہوں دے پھر کیڑے فائدے دے. اچھا بولو سارے سبحان اللہ. اجڑا ہاتھ نہیں نہ پہ چکدا گوڑے چھڑ کے دا ہاتھ چکو تے اینی اچھی فرماؤ کہ مدینے آباد جاوے. میں نو اینج لگے محفل ہونے شروع ہوئی ہے. اینج بولو سبحان اللہ. میں نو سٹیج تک لے ہوندے یقین کرو کئی بندے فوت ہو چلے سن. میری دستار بھی کھول چھڑی، تسبیح بھی ٹوٹ گئی، گھڑی بھی مسا بچی. تو اتنی محبت دا اظہار کر کر کے دوستہ نے لے آندہ ہے. کوئی اسٹیج تک ہوندے تھے جڑی تسا محبت کیتی ہوتے بے شمار الحمدللہ میں دیکھ لئی. میرے سر متھے تے تواڈیاں ساریاں محبتاں ہن محفل دے دوران تواڈی محبت اے وے کہ میرے ہر جملے تے آکھو سبحان اللہ. ہاتھ چوکے بولو گے تو میری تسلی ہو جائے گی. بھائی یا اللہ جڑا ایس تو اچھا بولے اس سے سال اپنی امی تے ابو نال حج کر کے آئے. ہن جڑا ایس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے. جڑا ایس تو اچھا بولے آج رات سویں تے خواب وچ کملی والا آ جاوے. تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ امام حسین تے انہاں دے نانے دی زیارت عطا فرما. خوش بخت و فیصل آبادیو لوگ جڑے ویلے ستے نے تسی ذکر حسین پہ کر دے ہو. اس ویلے پہ جاگ دے جدو اللہ والے جاگ دے نے. اللہ والے جو شمار ہو رہے ہیں اسی اللہ والے تے نہیں پر چلو انہاں دی نقل تے پہ کرنے آنا جڑے ویلے اللہ والے جاگ دے نے اسی اس ویلے پہ جاگنے آ. اللہ تبارک و تعالی قبول فرمائے. سنیے قرآن اللہ نے رجاء فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. پروردگار نے فرمایا شہید نہ مردہ نہ آکھے آج. اللہ نے فرمایا جڑے اللہ دی راہ وچ قتل ہو جانا زندہ نے. عرض کیتی یا اللہ کیویں زندہ نے مرد تے آپ دیکھے آئے. عرض کیتی یا اللہ جنازہ بھی بڑھیا قبر بھی بنا دیتی. اللہ نے ارشاد فرمایا پھر بھی زندہ مردہ نہیں کہنا. عرض کیتی یا اللہ سیمن کے زندہ ہے. عرض کیتی یا اللہ سوال ہے کیویں زندہ ہے. نوجوانوں کو کملی والے نے فرمایا قرآن اہل بیت دے نال اہل بیت قرآن دے نال نے فرمایا جے تینوں قرآن دی سمجھ نہ آوے پھر محمد یاد دے بوبے تے آ جاؤ. جے تینوں آل دی سمجھ نہ آوے قرآن دے بوبے تے آ جاؤ. آؤ اے آیت لے کے کربلا تے ٹیبے تے گلوتے حسین دی بارگاہ چ چلی آئی. عرض کیتی لجپالا قرآن کہندا شہید زندہ ہے. سونیا سمجھ نہیں آ رہی کہ میں زندہ ہے. نوجوانوں جڑے ویلے امام علی مقام دا سر اتار کے یزیدی کربلا دے میدان چ ملک شام ول جا رہے دیکھیا امام حسین دے لب پہ ہل دے نے. کن لا کے سنیا تے کن وچ لباں دے وچ قرآن پڑھن دی آواز آئی. فرمایا وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّمَا قَلْبٍ يَنقَلِبُونَ. امام حسین دے لباں سے آواز آئی. فرمایا دنیا والے میرا نانا سچا نبی ہے قرآن سچی کتاب ہے. اللہ فرماتا شہید زندہ ہے. فرمایا نیدے چڑھ کے قرآن پڑھ کے دسنا چاہنا اب دیکھ لو میں شہید بھی جائے زندہ بھی. شہید بھی جتے زندہ بھی جے. گرامی قدر حضرات قرآن نے دسیا شہید زندہ ہے. جب زندگی ثابت ہے حسین ابن علی کی ہم موت نہ مانیں گے زمانے کے نبی کی. اور میرا دل کر دے تو ترجمہ میں پیر باہو کل کروا کے دے وہاں بے مرشدہ چپ روے جدہ مرشد علی او بولے سبحان اللہ. ساری ٹیم بھائی شبیر صاحب بھائی شفیق صاحب نصیر صاحب ڈاکٹر غلام مصطفیٰ صاحب تمام ملک برادران اے عمران اے شفیق ایک دا نام علامہ اسد الرحمن صاحب غلام دستگیر صاحب تمام آسی برادران جنہیں نے پورا سال عاصم صاحب حق نواز صاحب حافظ جی بیٹھے ماشاءاللہ
پورا سال ہر محفل جا کے جڑا محبتاں دا قرض میرے تو چڑھاندے رہندے نے نا، سال وچ ایک بار میں سارے کول جا کے قرض اتار کے ہونا، میں کہنا بھائی قبول کرے آجے ساڑیاں محبتاں، میں انہاں دیاں محبتاں دا دین نہیں دے سکدا، یہ منو سارا سال مقروض کر دینے آ کے، یقین کرو یہ محفل سنن نہیں صرف آندے، یہ میرے واسطے بھی نہیں آندے، انہاں دے صرف یہ تمنا ہوندی ہے کہ او جڑا ذکر مصطفیٰ سن کے قلب نو سکون ملنا نا۔ آسان جملہ عرض کراں، رات 3:15 ہو گئے نا تسی بیٹھے ہو، میں رات کشمیر سا، اس تو پچھلی رات میں اے بھائی حق نواز کو جھنگ تو تقریر کر کے تے میں شور کوٹ گیا، اتھو نکلیا تے میں راول پنڈی تو پھر میں کشمیر تو فیصل آباد آیا، ہن ایک تقریر میں کر کے آیا، صبح جمعہ پڑھانا پھر نکلنا ہے، تو ہاڑیاں سارے دیا محبتاں دن رات سمیٹنا، رضوی صاحب کاری شاہ صاحب اے روزانہ اسی پاکستان دی کسی نہ کسی نکر چکٹھے ہونے ہیں، وہ بھی کہندے ہیں اسی سب تو سے 3 بجے بھی ہوندے ہو، 4 بجے بھی صبح آندے ہو، انج لگتا محفل ہون شروع ہوئی ہے، دنیا بیٹھی رہندی وجہ کی ہے؟ جی ماشاءاللہ حسن صاحب ماشاءاللہ، سارے تسی کیوں بیٹھے ہو؟ تسی نیند آئیے نا پھر بھی نہیں جا رہے، صبح کسی کام کاج تے بھی جانا ہوئے گا پھر بھی نہیں جا رہے، ساری رات اسا زمین تے بغیر ٹیک لگایا گزار دیتی، تسی کو لنگر واسطے نہیں آئے، تسی کو عمرے دے ٹکٹ واسطے نہیں آئے، تو انہوں اتھے آمد دا کوئی مطلب بھی نہیں، کوئی غرض بھی نہیں، تسی نیند قربان کی تھی، نرم گداد بستر چھوڑے، پٹرول دا خرچہ کر کے پیدل بھی آئے ہو، تسی اولاد ماں باپ جائیداد اولاد دکان مکان سب کو چھوڑیا، فیس بک واٹس ایپ فلمہ ڈرامے کھانے ہر چیز چھوڑ کے تھے کیوں بیٹھے ہو؟ اصل تو انہوں عشق دی رمز دی سمجھ آ گئی ہے کہ تو انہوں سکون ہونا ساریاں چیزاں چل نہیں ملیا جڑا تسی ذکر حسین چلے اپنے واسطے آئے ہو، انہوں عشق دی رمز دی سمجھ آ گئی کہ اصل جو سکون ذکر حسین تے ذکر مصطفیٰ وچے اور سکون لین واسطے تسی ساری رات بیٹھے رہے ہو، اس ساری رات یہ جڑا میرے نال نوجوان سفر کر دے موٹر سائیکلاں تے گڈیاں تے اے آسم صاحب میں ہن اتھوں شاہکوٹ دے قریب سنن واسطے گئے، اتھوں نال لے کے ایتھے تک آئے، کیوں؟ اس ذکر مصطفیٰ جڑا کناں دے ذریعے دل تے دماغ تک جاندا ہے نا، وہ جڑا سکون ملدا ہے، یقین کرو ہووے محل کوٹھی ہووے بینک بیلنس ہووے بیوی ہووے اولاد ہووے شہرت ہووے حسن ہووے طاقت ہووے جوانی ہووے تے سکون نہ ہووے تے کس کام کوٹھیاں تے ہووے ککھاں دی کلی تے ہووے سکون، پھر کلی محل لگ دی ہے نا، پتہ چلیا اصل دولت سکون ہوتا ہے۔ آج لیا محفل تسی ساری رات بیٹھ دیو نا نوجوان آکے مطانو لکھاں کروڑاں سلام کرنا، یقین کرو تسی عشق دی رمز نو جلدی سمجھ گئے ہو، تسی او دولت لینا ہے جڑی کدروں نہیں مل دی، او ایتھے مل دی ہے الا بذکر اللہ تطمئن القلوب۔ حسن گجر صاحب نو میں مبارک دینا، یار انہاں لنگر محفل واسطے پکایا ہے، کڈا خوش بخت بندہ ہو جدا لنگر محمد عربی دی محفل واسطے ہوئے تے حسین دی محفل واسطے ہوئے، لوگ سیاسی واسطے لوگاں واسطے بھی تے لنگر پکا کے بانٹی دیندے نے نا، پر میرے بابا جی تاجدار چورا شریف فرماندے ہوندے سن، آپ نے فرمانا میں بڑے بڑے ٹوانیاں دیاں شادیاں تے گیا، میں بڑے بڑے چیمیاں تے چٹھیاں دیاں شادیاں تے ولیمیاں تے گیا، آپ فرماندے سن میں بڑے بڑے چودھریاں تے وزیراں دیاں شادیاں تے گیا تے میں لنگر گھٹدا ویکھیا، پر رب کعبہ دی قسم ہے میں رب دے نبی دے میلاد دا لنگر نہیں زندگی چ گھٹدا ویکھیا، نہیں میں گھٹدا ویکھیا برکتاں والا، تسی خوش بخت ہو کہ سائیاں قبول کر لیا۔ گرامی قدر حضرات، ہن میرا دل کردا میں تانوں ایک چکر پیرے باہو دے دربار دا لگوا کے لے آواں، بے مرشد آکھیا چپ رہے جدا مرشد علی ہے او بولے سبحان اللہ، ہور اچا بولو فرشتے جھک جھک کے ویکھن کتھے حسین دا ذکر پہ آوندا کتھے سنی سبحان اللہ پہ آکھدے نے۔ اربان دے سلطان نے فرمایا عشق حقیقی سوئی جانن جنہ قتل مشوق دے منے وہ عشق نہ چھوڑن تے مکھ نہ موڑن پاویں سا تلواراں کھنے وہ جدول ویکھن او راز مہیرہ او تے جاؤ سنیوں سے بننے او سجا عشق حسین
علی دا باہو سر دیوے راز نہ پننے اخفاء اللہ زندہ باد زندہ باد اخفاء الاسرار من الابرار یار دا راز رکھنا اے ابرار دا طریقہ ہے نہیں سمجھے اور آسان کرم وَأَدْخِلْنَا الْجَنَّةَ مَعَ الْأَبْرَارِ کہندے نے جنت ابرار نہ رکھیں ابرار نال ابرار دی تشریح کرنا وقت درکار ہے انج ایتھوں دادا لگا لو لوگ کہندے نے مینوں ابرار نال جنت وچ بھیجی تے اخفاء الاسرار من الابرار یار دا راز رکھنا اے ابرار دا طریقہ ہے نہیں سمجھے تے پنجابی چ انج نہ کہہ دیواں جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لے او تے بولدا ہی نہیں سر دیوے راز نہ پنے ہو سر دیوے راز نہ پنے ہو واہ حسین میں تیرے عشق تو صدقے کہ سچا عشق حسین علی دا باہو سر دیوے راز نہ پنے ہو نوجوانوں امام علی مقام نے کربلا دے میدان وچ او سجدہ کیتا اے سر سجدے چ رکھیا اے جڑا تسی سارے سن دیو نا عشق نماز عشق دی نماز عشق دی نماز عشق دی نماز عشق دی نماز کیڑی ہے بھائی فجر دی اذان ہونی ہے تے نماز پڑھن جانا ہے نا سارے جاؤ گے نا بھائی حسینی تے سارے ہی جان گے اسی فجر دی نماز پڑھ کے تے گھر چلے جانا ظہر ویلے جائیے تے اثر ویلے گھر آ جانے ہیں اثر ویلے جائیے تے مغرب تو پہلے گھر آ جانے ہیں مغرب پڑھ جائیے تے عشاء تو پہلے گھر آ جانے ہیں او دی عظمت نو مطلوب سی کوئی ایک انجدا بھی پہلا نمازی ہوئے جڑا آوے پر جاوے ہی نہ کربلا دے میدان چ حسین نے پھر سجدے چ سر رکھیا نا قرآن چ اللہ نے فرمایا تو سجدہ کر میں تینوں قرب دیواں گا حسین نو رب دا انہاں کو قرب ملیا آکھیا تو قرب نہ مقامی تے میں سجدہ ہی نہیں مقاندا او فیصل آباد والے محشر دے میدان چ کیسا منظر ہوے گا سارے نے قبراں چ اٹھنا ہے تے حسین نے سجدے چ اٹھنا ہے